اللہ اکبر اللہ این کر کے مکے والیاں رل کے فیصلہ کیتا محمد وال خط لکھنے آؤ صلی اللہ علیہ وسلم چٹھی لکھنے آؤ ابن قجر فتح الباری جمد لکھ دیں رحمت اللہ کی تعالیٰ انہا خط لکھیا نبی پاک علیہ السلام دی طرف اج میرے پیغمبر علیہ السلام تک خط پہنچے آؤ مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ نے اس خط دا ترجمہ کیتا اتے لکھیا کہ یہ داد کے تیرے بھکے دین دے دعائیاں نے سخت تکلیفاں بڑھیاں پالانے پائیاں نے داد کے بھکے تیرے دین دے دعائیاں نے سخت تکلیفاں بڑھیاں پالانے پائیاں نے بھکیاں تیریاں چاچیاں پھپھیاں تے تائیاں نے روڑ تمامی بھوک وال مار دی جوک غبیب والی سینے نو ٹھار دی اللہم رب زدنی علما اللہم اجعلنا مبارکن اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہوئے جتھے لوگ منافق نہ ہوئے جتھے مخلص کوئی غمخوار ہوئے کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہوئے جتھے لوگ منافق نہ ہوئے جتھے مخلص کوئی غمخوار ہوئے
تے جتھے حسد تو ہون دل خالی نالے پیار دے بدلے پیار ہوئے ساڈے دیسی دنیا نو جتھے بندہ بندہ مطلب دار ہوئے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد عزیز وقار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ واسطے مل بیٹھن دا موقع عطا فرمایا اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نل نوازے قرآن پاک دی سورۃ البقرہ دی آیت نمبر 177 تو صحباب دے سامنے تلاوت کرندی شہادت حاصل کی تھی اللہ رب العالمین نے اس آیا مبارکہ دے اندر 5 باتاں دا ذکر فرمایا پہلے نمبر تے ایمانیات دا ذکر فرمایا دوسرے نمبر تے اخلاقیات دا ذکر فرمایا تیسرے نمبر تے عبادات دا ذکر فرمایا چوتھے نمبر تے استقامت دا ذکر فرمایا اور 5ویں نمبر تے جنہ لوگاں دے اندر اے چارے چیزاں پائیاں جاندیاں نے انہاں دی عظمت نو بیان فرمایا جتھوں تک ایمانیات دا تعلق ہے اسی جنہیں بھی آ کر کے بیٹھے ہاں کہ ساڑھا ساریاں دا دعوے اسی ایماندار اسی اللہ تے بھی ایمان لے آندہ اللہ دے فرشتیاں تے بھی ایمان لے آندہ اللہ دے نبیاں تے بھی ایمان لے آندہ اللہ دیاں کتاباں تے بھی ایمان لے آندہ اچھی بری تقدیر تے بھی ایمان لے آندہ اور آخرت دے دن تے بھی ایمان لے آندہ یعنی اسی اپنے آپنوں مومن کہنے ہیں دوسرے نمبر تے اخلاقیات دا ذکر ہے انشاءاللہ دا میں تذکرہ کرنا تیسرے نمبر تے عبادات دا ذکر ہے ساڑھے معاشرے دے اندر ماشاءاللہ عبادات بھی کافی ہے کئی لوگ ماشاءاللہ 5 وقت دے پکے نمازی نے قرآن پاک دی تلاوت بھی کثرت دے نال کر دیں رات میں اٹھ کے تہجد بھی پڑھ دیں کئی ایسے خوش نصیب نے جڑے سال دے اندر 5 7 واری اللہ دا گھر بیت اللہ ویکھ کے بھی آندے نے عمرہ کر کے آندے کئیاں نو اللہ تعالیٰ نے اتنی توفیق دیتی ہے کہ ہر سال حج تے جاندے یعنی عبادات بھی ساڑھے معاشرے دے اندر موجود ہے گو کہ سارے اسی عبادت گزار نہیں لیکن پھر بھی اسی عبادت گزار ہے تیسرے نمبر تے استقامت دین دے معاملے دے اندر آج بھی ساڑھے اندر الحمدللہ ختم نبوت دی گل ہوئے توحید دی گل ہوئے نبی پاک دی رسالت دی گل ہوئے قرآن دی حرمت دی گل ہوئے حرمین دی حرمت دی گل ہوئے آج بھی ساڑھے اندر استقامت موجود ہے رہی بات اخلاقیات دی اسی مومن ہون دے باوجود حاجی نمازی کاری امام خطیب ہون دے باوجود اسی اپنے دین دے پہرے دار ہون دے باوجود ساڑھے اندر اخلاقیات آپ ہی کہہ رہے ہو میں نہیں کیا
اخلاقیات کوئی نہیں، احترام انسانیت کوئی نہیں، ساڑھے اندر ہمدردی کوئی نہیں، ساڑھے اندر خیر خائی کوئی نہیں۔ اس قدر مسلمان پتھر دل ہو گئے، یہ سامنے کو بندہ مردہ پیا ہوئے نا، انہوں بچان دے بجائے کیمرہ کٹ کے موبائل کٹ کے دی ویڈیو بنا لگ جان، کو ڈوبدہ پیا ہوئے کو ڈوبدے دی ویڈیو بنا لگ جان، کوئی بیمار ہے وہ دی بیماری دا مذاق اڑانے، کوئی غریب ہے وہ دی غربت دا مذاق اڑانے، کوئی پریشان ہے وہ دی پریشانی دا مذاق اڑانے، کوئی بیٹیاں والا ہے وہ دیاں تیاں دا مذاق اڑانے، کوئی کرائے دے مکان تے رہندے وہ دی اس مجبوری دا مذاق اڑانے، کوئی مقروض ہے وہ دے قرضے دا مذاق اڑانے، کوئی بندہ قابو آ جائے تو دے کلو سود دے پیسے بھی لے لینے، کوئی بندہ قابو آ جائے تو رشوت دے پیسے بھی لے لینے، کوئی بندہ مریض قابو آ جائے تو دی چھیل چنگی طرح لا لینے۔ الغرض ساڑھے معاشرے دے اندر احترام انسانیت اور ہمدردی ختم ہوگی۔ انشاءاللہ میں آج دے خطبہ جمعہ دے اندر قرآن پاک دی اس آیہ مبارکہ دے اندر ایک بات تواڈے سامنے رکھنی ہے، جڑی اخلاقیات دے حوالے نال، ہمدردی دے حوالے نال، خیر خائی دے حوالے نال۔ اللہ رب العالمین مینوں تانوں قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ میں برکت واسطے اللہ دے قرآن دی تلاوت کروں گا دوبارہ اس سے آیا مبارکہ نو، تے تسی بھی کوشش کرے آجے آج ہی جا کے نا قرآن کھول کے ترجمے والا قرآن پاک لے کے قرآن پاک دی سورۃ البقرہ دی آیا نمبر 177 دا ترجمہ ضرور پڑھنا ہے۔ اللہ مینوں تانوں قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سنیں آج ذرا اللہ دا قرآن، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآت المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآت الزكاة وأقام الصلاة وآت الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين الباس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون۔ اللہ فرماتے ہیں نیکی دا نام نہیں کہ تسی اپنا چہرہ مشرق وال کر لو یا مغرب وال کر لو، ولیکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین۔ فرمایا نیکی اس چیز دا نام ہے کہ تسی اللہ تے ایمان لے کر کے آؤ، یوم آخرت تے ایمان لے کر کے آؤ، اللہ دے فرشتیاں تے ایمان لے کر کے آؤ، اللہ دیاں کتاباں تے ایمان لے کر کے آؤ، اللہ دے نبیاں تے ایمان لے کر کے آؤ۔ اللہ کو اکبر اللہ اگے اللہ فرماندے نے وآت المال علی حبہ، ایمانیات دی گل مک گئی ہے، اگے اخلاقیات دی گل شروع ہو گئی ہے۔ اللہ فرماندے نے تانوں تہاڈا مال محبوب ہے، اپنا مال محبوب ہون دے باوجود اپنے رشتہ داراں تے خرچ کرنا ہے، اپنا جناب مال محبوب ہون دے باوجود
باوجود یتیماں تے خرچ کرنا ہے اپنا مال پیارا ہون دے باوجود بھکھیاں تے خرچ کرنا ہے اپنا مال پیارا ہون دے باوجود رائیاں مسافراں تے خرچ کرنا ہے اپنا مال محبوب ہون دے باوجود شائلاں تے خرچ کرنا ہے منگن والیاں تے سوا خرچ کرنا ہے اور گردنا آزاد یعنی غلاماں نو آزاد کروا تے خرچ کرنا ہے اللہ کو اکبر اللہ تعالیٰ انہاں لوگاں دیاں صفتاں بیان کر دے پہنے جنہاں نو اللہ نے شان عطا کیتیاں نے جنہاں نو کائنات دے رب نے عظمتاں عطا کیتیاں نے پہلے ایمانیات دی گل ہوئی ہے پھر اخلاقیات دی گل ہوئی ہے پھر عبادات دی گل ہوئی ہے فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ فرمایا نماز پڑھنی ہے تے زکات ادا کرنی ہے لوگ جڑے اپنے وعدے پورے کر دینے جڑے انہوں نے عہد کیتے ہوندے نے اور استقامت دا مظاہرہ کر دینے اوکھے ویلے صبر کر دینے دکھاں دے اندر صبر کر دینے جے کافر نال جنگ کرنی پیدا تے گھبراندے نہیں بلکہ صبر کر دینے اللہ فرماتے نے الذين صدقوا أولئك الذين صدقوا أولئك الذين صدقوا وأولئك هم المتقون فرمایا میں رب کہندا پیا یہ لوگ سچے نے تے اے کوئی لوگ متقی نے اللہ کو اکبر اللہ ہن میں تانوں پوری آیا مبارکہ دا ترجمہ سنا دیتا لیکن اے اندر ایک بات بیان کراں جڑی ساڈے اندر کمی ہے او اے وے ساڈا کو بھرا بھکھا مردا تے مردا پے سانو کوئی پرواہ نہیں سانو ٹینشن کوئی نہیں حالانکہ میرے پیغمبر نے فرمایا خیر الناس من ينفع الناس تو دے اندر بہترین او بندہ ہے جڑا لوگاں واسطے نفع مند بن جائے او بندہ کادا بندہ ہے جدا دوسریاں نو فائدہ نہ ہوئے اپنے واسطے سوچنے کدی بھراواں دا بھی سوچ لیا کر اپنے واسطے سوچنے کدی بہناں دا بھی سوچ لیا کر اپنے واسطے سوچنے کدی چاچے دے پتراں دا بھی سوچ لیا کر اپنے واسطے سوچنے کدی اپنے نانکیاں دا بھی سوچ لیا کر اپنے واسطے سوچنے کدی اپنے ملے داراں واسطے بھی سوچ لیا کر اپنے واسطے سوچنے تے کدی اپنے معاشرے دے بھکھیاں دا بھی سوچ لیا کر اپنے واسطے سوچنے کدی اپنے معاشرے دے غریباں دا بھی سوچ لیا کر اپنے واسطے سوچنے کدی اپنے معاشرے دے غریباں دا بھی تے ماڑیاں تے کمزوراں تے یتیماں دا بھی سوچ لیا کر اپنے والی ویکھنے تیری ذات دا کدی کسے بیوہ عورت نو بھی فائدہ ہویا کہ نہیں اپنے واسطے سوچنے کدی تیری وجہ کر کے کسے مقرود واسطے بھی آسانیاں پیدا ہوئیاں نے کہ نہیں میرے پیغمبر فرماندے نے بہترین او بندہ ہے جڑا لوگاں واسطے نفع مند ہے جڑا لوگاں واسطے نفع مند ہے اللہ کو اکبر اللہ آج گرات میں تواڈے سامنے احترام انسانیت ہمدردی تے حوالے نال چند گزارشات کرنا چاہنا وا بڑی محبت دے نال بڑے پیار دے نال اللہ دی قسمیں اللہ دے قرآن نے بیان کیتیاں مثالاں انسانیت احترام دیاں اللہ کو اکبر اللہ جتنے بھی نبی آئے انسانیت دے ہمدرد دے خیر خواہ بن کے آئے اللہ دے پیغمبر نے جنہ دا نام حضرت نوح علیہ السلام 950 سال اللہ دی توحید دا وعد کیتا ہے اور اس وعد نو اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر بیان فرمایا اللہ فرماندے نے قال ربی انی دعوت قومی لیلا و نہارا ولم یزدہم دعائی إلا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ثم إني دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا وقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء
अलैकुम मिदरारा। अल्लाह को अकबर। अल्लाह ने अपने पैगंबर नूह दा तज़किरा फरमाया। हज़रत नूह अलैहिस्सलाम ने 950 साल अल्लाह दी तौहीद दियां दावतां दित्तियां ने ते रब दी बारगाह दे अंदर कहंदे ने अल्लाह मैं अपनी कौम नूं दिने भी तेरे वल बुलाया, अल्लाह मैं अपनी कौम नूं राती भी तेरे वल बुलाया, अल्लाह मैं अपनी कौम नूं अलल ऐलान भी तेरे वल बुलाया, अल्लाह मैं अपनी कौम नूं छुपे लफ्ज़ां दे अंदर भी तेरे वल बुलाया, अल्लाह मैं अपनी कौम नूं दबे लफ्ज़ां दे अंदर भी तेरे वल बुलाया। पर मालका मैं जिदों भी इन्हां नूं तेरे वल बुलाए ये अपनियां कन्नां दे अंदर उंगलियां लै लैंदे ने। हुण तवज्जो करना, मैं तकरीर करदा पिया वां ते तुसीं अपनियां कन्नां दे अंदर उंगलियां लै लवो ते मेरे कोल ते बर्दाश्त नहीं होना। मैं इहो ही समझांगा कि मेरी गल तुहानूं चंगी नहीं लगदी पई। अल्लाह दे पैगंबर ने 950 साल अल्लाह दी तौहीद दी दावत दी है ते नबियां तो वध के शान वाला कौन हुंदे, नबियां तो वध के मुकाम वाला कौन हुंदे। फिर एक दिन नहीं, 2 दिन नहीं, 1 महीना नहीं, 2 साल नहीं, 5 साल नहीं, 100 साल नहीं, 950 साल अल्लाह दी तौहीद दियां दावतां दित्तियां ने ते लोग हज़रत नूह अलैहिस्सलाम दी दावत सुन के कन्नां दे अंदर उंगलियां लै लैंदे ने। इत्थे बस नहीं बल्कि अपने चेहरियां ते कपड़े पा लेंदे ने, तकब्बर करते ने, जिद करते ने, इनकार करते ने। अल्लाह दे पैगंबर हज़रत नूह अलैहिस्सलाम नूं बड़ी तकलीफ हुंदी है, बड़े परेशान हुंदे ने। अल्लाह को अकबर। अज रब दी बारगाह दे अंदर इन्हां दी कारगुजारी को सुनांदे पै ने ते कहंदे ने मालिका इन्हां जो भी कीता है लेकिन मैं इन्हां नाल बेरुखियां नहीं कीतियां। अल्लाह अज तो रहमत दियां बारिशां बंद कर दित्तियां, इन्हां ते कैद सालियां पै गईयां। अल्लाह इन्हां दे जानवर भुखे मरन लग गए, इन्हां दे बच्चे भुखे मरन लग गए, मैं फिर भी इन्हां नाल हमदर्दियां कीतियां। अज जनाब 1-2 वारी भरा आपस में रुचि बोल पैण ते कहंदा तू मेरे वास्ते मर गया ते मैं तेरे वास्ते मर गया, अज तो बाद तू मेरे घर नहीं आना ते मैं तेरे घर नहीं आना, अज तो बाद मेरा तेरा मरना जीना मुक गया। पर अल्लाह दे पैगंबरां दा हौसला इधर 950 साल दी बेरुखी है ते उधर अल्लाह दे पैगंबर दी हमदर्दी वेखना। जदों इन्हां नूं भुखियां मरदियां वेखिया ना, इन्हां दे बच्चियां नूं, इन्हां दे जानवरां दे अंदर भुख वेखी ते दुख वेखिया ना। फरमांदे ने फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु काना गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा व युमदिदकुम बि अमवालिन व बनीना व यजअल लकुम जन्नातिन व यजअल लकुम अनहारा। फरमांदे ने मेरी कौम दे लोगो तुहाडी बेरुखी अपनी जगह ते, पर मेरे कोलों तुहाडा दुख नहीं वेखिया जा रहा, मेरे कोलों तुहाडी भुख नहीं वेखी जा रही। हुण इंज करो ना, अल्लाह कोलों माफी मंगो, इस्तगफार करो, अल्लाह तन्नू माफ कर देगा। जदों रब दी तरफों माफियां मिल गईयां फिर आसमानां तो रहमत दियां बारिशां भी वस पैणगियां। अल्लाह तुहाडियां मददां करेगा, मालां नाल मदद करेगा, अल्लाह तुहाडियां मददां करेगा ते पुत्रां नाल मदद करेगा। अल्लाह तुहाडे बागो बहार हरे भरे कर देवेगा, तुहाडे बागां दे अंदर बहारां आ जाणगियां। 950 साल दी बेरुखी दे बदले अल्लाह दे पैगंबर ने की कीता? हमदर्दी की कीता? ओ बोलो की कीता? हमदर्दी कीती। अल्लाह को अकबर। गौर करना, ये ते हज़रत नूह अलैहिस्सलाम दी हमदर्दी सी ना। आइए किसी बंदे नू दुख विच वेख के ओनू चंगा मशवरा दे देना, ये भी ओ बोलो हमदर्दी है। कई बंदे ते एडे जालम होंदे ने, कोई भैन भरा दुख विच होए ना ते वेख के मुंह फेर लैंदे ने। दुख दा दुख अपनी जगह ते इहदी मुंह फेरन दा दुख अपनी जगह ते। नबी पाक ने फरमाया मोमन मोमन दा भरा है ते मोमन अपने भरा नू जलील करदा, बोलो
سانو تے ٹائم مل جائے صحیح ساڈا کو بھن بھرا رشتے دار دکھ دے اندر پھسیا ہوئے صحیح اسی کہنے چنگا ہے اینو رگڑو پیراں دے تھلے رکھ کے ہور ذلیل ہوئے ہور رسوا ہوئے اللہ اکبر اللہ توجہ کرنا اے اللہ دے قرآن نے کو ہور واقعہ بیان کیتا ہمدردی دا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا سنیا جی اللہ دا قرآن تے ایمان تازہ کریا دے بڑے دنوں بعد میرا گلا ٹھیک ہوا ہے میرا دل کر دے میں تنہوں اللہ دا قرآن سناوا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ حضرت موسیٰ علیہ السلام دا اللہ تعالیٰ نے ذکر فرمایا اے ویکھیا دے جڑے نرم دل لوگ ہوندے نے جڑے جناب پیارے دل رکھ دے نے سونے دل رکھ دے نے انہاں کولوں دکھی لوگاں دے دکھ نہیں ویکھے جاندے انہاں کولوں پریشان لوگاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں حضرت موسیٰ علیہ السلام مدین دے علاقے دے اندر چل دے ایک کنویں تے پہنچے نا ویکھیا لوگ اپنے جانوراں نوں پانی پلا رہے نے دو جوان بچیاں نے اپنیاں بکریاں نو لے کر کے الگ تھلگ کھڑیاں نے اللہ اکبر اللہ لوگو جس گھر دے اندر پتر نہ ہوئے تیاں ہی تیاں ہون اس دکھ نو وہی بندہ سمجھ سکدا ہے اللہ اکبر اللہ تیاں مجبورن گھروں باہر نکلن تے ماپیاں دے کلیجے مٹھی جمدر آ جاندے نے ماپے دکھی ہو جاندے نے اللہ اکبر اللہ حضرت موسیٰ علیہ السلام نے انہاں بچیاں نو ویکھیا نا اللہ گتھ لگ کھڑیاں نے باقی سارے لوگ اپنے جانوراں نوں پانی پلائی جا رہے نے اے بچیاں اپنیاں بکریاں نوں پانی نہیں پیاں پلاندیاں اللہ دے پیغمبر چل دے انہاں بچیاں دے کول چلے گئے جا کے کہندے نے بیبیوں بہنوں تسی کیوں نہیں اپنے جانوراں نوں پانی پلاندیاں اللہ کہن لگیاں کی پوچھنے اللہ والے آؤ ویر اللہ نے دیتا کوئی نہیں تے بابا ساڈا بڑھا ہو گیا ہے او کرو باہر نہیں آ سکدا تے علاقہ سارا ہی ساڈے والد گرامی دا دشمن ہے اسی مجبورن کروں باہر آئیاں جدوں لوگ اپنے جانوراں نوں پانی پلا کر کے چلے جاندے نے جیڑا پانی بچ جاندے اسی بھی اپنے جانوراں نوں پانی پلا لینیاں اور مینوں مولانا یاد آئے فرماندے نے موسیٰ کیا نی تساں کلیاں موسیٰ کیا نی تساں کلیاں کیوں بکریاں چارن آئیاں اوہ پردے اندروں رو کر بولیاں شعیب ولی دیاں باپ اساڈا بڑھڑا ہویا باپ اساڈا بڑھڑا ہویا تے جسم میں اندر کمزوری اساں کلیاں بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی حضرت موسیٰ علیہ السلام نے انہاں بیبیاں دا دکھ سنیا نا انہاں بیبیاں دی پریشانی سنی نا فوراً انہاں دے جانوراں پانی پلا دیتا اور قیامت تک آن والے لوگاں نوں پیغام دیتا کائنات دے لوگو جتے دکھی نظران انہاں دے دکھاں وچ اضافہ نہیں کریدا جتے پریشان لوگ نظران انہاں دیاں پریشانیاں ودائی دیاں نہیں بلکہ انہاں دے دکھڑے ونڈائی دے نے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو ہمدردی دا پیغام حضرت نوح علیہ السلام
والسلام نے دیتا ہمدردی دا پیغام حضرت موسیٰ علیہ السلام نے دیتا ہمدردی دا پیغام ساڈے نبی نے دیتا اللہ فرماتے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا اللہ فرماتے نے سونیو توانو تے امت دا دردید نائے سونیو تسی تے امت دے دردید نے بن کے آئے سانو انج لگ دے کتے امت دے پیار دے اندر اپنا آپ ہی نہ ختم کر لیا دے اللہ دی قسمیں نبی پاک فرماتے نے میرا دل کر دے میں لمبی نماز پڑھاواں کتوں میرے پیچھے چھوٹے چھوٹے بچے تے عورتاں تے بڑے میرے ذہن میں چاندے نے تے میں اپنی نماز مختصر کر دینا وا کتے نماز لمبی ہوئے تے نہ بزرگانو تکلیف نہ ہوئے کتے بچے رون تے بیبیاں پریشان نہ ہو جان آئے غمدرد پیغمبر تو صدقے جاواں خیر خواہ پیغمبر تو صدقے جاواں وہ جڑا پیغمبر نماز بھی لمبی نہ کرے کتے پچھلے نمازیاں نو تکلیف نہ ہوتے آج تو اپنے ابو نو تکلیف دینے تینو شرم نہیں آندی تو آج بڑی ماں نو دکھ دینے تینو خیال نہیں آندا آج تو پراواں نو روانے تینو شرم نہیں آتی آج تیرے دروازے تو بہناں روندیاں ٹر جاندیاں نے تینو رب کولوں ڈر نہیں لگدا آج تیرے دروازے تو یتیم روندے ٹر جاندے نے تیرے دل نو کچھ نہیں ہوندا آج تیرے دروازے تو غریب روندے ٹر جاندے نے تیرے دل نو کچھ نہیں ہوندا اوے کلمہ اس ہمدرد خیر خواہ پیغمبر دا پڑھے جس پیغمبر کولوں پیچھے کھڑے نمازیاں دی بھی تکلیف برداشت نہیں ہوندی اللہ کو اکبر اللہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے کیویں ہمدردی دا پیغام دیتا ہے میرے پیغمبر نے کیویں خیر خواہی دا پیغام دیتا ہے سیدنا حضرت جابر بول رضی اللہ تعالی آنو بڑا مشہور واقعہ سن دے رہے دے حضرت جابر رضی اللہ تعالی دا کلے کلے بھرا نے تے 8-9 بہناں کلے کلے بھائی بہناں 8-9 اللہ کو جس گھر دے اندر 8-9 تیاں بہناں ہون تے کلا بھرا یا باپ ہوئے اس گھر دے دکھ نو باپ یا بھرا ہی سمجھ سکدا ہے اللہ اکبر اللہ تیاں والے گھر نو بھی لوگ پیڑی نظر نال ویندے جس گھر دے اندر تیاں ہی تیاں ہون نا اللہ دی قسم رشتہ دار بھی انہاں دا مذاق اڑاندے نے اج دے معاشرے دے اندر بیٹیاں گھر دے اندر پیدا ہو جانا اے بھی بڑا بڑا دکھ جے بڑی بڑی تکلیف جے اللہ تعالیٰ بیٹیاں دے وے تے بیٹیاں دے مقدر نصیب اچھے بنائے دعا کرو اللہ جنہاں نو تیاں دیتیاں نے اللہ تیاں دیاں خوشیاں نصیب فرمائے جڑیاں بہناں بیٹیاں اپنے گھراں دے اندر دکھی نے اللہ اپنے گھراں دے سکھ تے بہاراں نصیب فرمائے کلے کلے بھرا نے تے جاندی واری ابو کہہ گیا پتر میں شہید ہو جاواں نا تے اپنیاں بہناں دا خیال رکھنا ہے اللہ اکبر اللہ نبی بھی ہمدرد تے نبی دے صحابہ بھی ہائے سونے تیری تربیت تو صدقے جاواں تیرے مزاج تو صدقے جاواں تیرے کردار تو صدقے جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا منہ مٹھا کرو درود پاک پڑھو جناب محمد مٹھی مٹھی سونی ہے زبان سونے دی مٹھی مٹھی سونی ہے زبان سونے دی جگ نالو آلہ یارو شان سونے دی مٹھی مٹھی سونی ہے زبان سونے دی جگ نالو آلہ یارو شان سونے دی رب نال جیتیاں نے گلاں گوڑیاں دیوے سونے نو کلمہ لوریاں دیوے سونے نو کلمہ لوریاں صدقے جاواں نبی پاک نے صلاۃ و سلام دی محبت دی گل ہوری میرا دل کردا میں تو جملے ہور پڑھاں تہاڈا ایمان تازہ ہوئے تاکہ نبی پاک دی ہمدردی تانوں سمجھ آئے اللہ کو اللہ اپنا تے اے ایمان گئے
اپنا تے اے ایمان گئے محمد جیا کوئی نہیں۔ واڈا بھی یہ ہوئی ایمان ہے الحمدللہ، ساڈا یہ ہوئی ایمان ہے، اے پراواں بھلیکھا پائے اپنا تے اے ایمان گئے اپنا تے اے ایمان گئے محمد جیا کوئی نہیں۔ نبیاں دا جو سلطان گئے نبیاں دا جو سلطان گئے محمد جیا کوئی نہیں۔ اپنا تے اے میں تیسری چوتھی باری پڑھیا ایسا مسجد دن رو محبت دا پیغام پوری دنیا تے جاندے آج دوبارہ پھر جانا چاہیے جنہ دا ایمان درہ محبت دی گواہی پاؤ۔ اپنا تے اے ایمان گئے عربی جیا کوئی نہیں۔ نبیاں دا جو سلطان گئے محمد جیا کوئی نہیں۔ اپنا تے اے رب آکھیا جبریل جا محبوب میرے نو لے کے دیا۔ رب آکھیا جبریل جا محبوب میرے نو لے کے دیا محبوب میرے نو لے کے دیا۔ فلکاں دا جو مہمان ہے سدرا دا جو مہمان گئے محمد جیا کوئی نہیں۔ اپنا تے اے ایمان گئے عربی جیا کوئی نہیں۔ نبیاں دا جو اور میں جڑا موضوع بیان کر لگا اس موضوع دے متعلق جملہ محبت دل سننا امام تادا کرنا۔ سیف ستم بے انتہا پتھران دے بدلے بھی دے دعا۔ وہ سیف ستم بے انتہا پتھران دے بدلے بھی دے دعا پتھران دے بدلے بھی دے دعا۔ دشمن تے بھی دشمن تے بھی دشمن تے بھی جو مہربان گئے دشمن تے بھی جو مہربان گئے محمد جیا کوئی نہیں۔ اپنا تے اے اور ساٹے اتے کرم ہو گیا ملی آئے سانو حبیب خدا۔ ساٹے اتے کرم ہو گیا ملی آئے سانو حبیب خدا ملی آئے سانو حبیب خدا۔ رتبہ جدا ذیشان ہے اور رتبہ جدا ہاں رتبہ جدا ذیشان ہے محمد جیا کوئی نہیں۔ اپنا تے اے فرمایا فَلَا لَكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ فرمایا میرے پیغمبر دے دل دے اندر امت دا درد امت دی خیر امت دا درد دے ایک لمبا موضوع میں انسانیت دی گل کر لگا۔ رحمت کائنات نے الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت جابر فرماندے نے کہ جنگ تو واپسی ہے تے میرا اونٹ تھک گیا سواری تھک گئی میں صحابہ تو پیچھے پیچھے رہن لگ گیا۔ نبی پاک دی نظر پئی نا تے میرے پیغمبر میرے قریب آئے۔ آپ فرماندے نے جابر کی گل کی بنی کہ عادت ہوئے جے انج دی ہمدردی ہوئے تے انج دی خیر خائی تے ہوئے تے انج دی۔ نبی پاک نو حضرت جابر کہندے نے سونے اونٹ ماڑا ہے
थक गया है ते तुहाडे नाल नहीं रल सकदा। आप फरमाते ने जाबर तेरे कोल कोई छड़ी है? डी सोने छड़ी है। नबी पाक नूं छड़ी दी, आपने छड़ी पकड़ी, ऊंट नूं लगाई। हज़रत जाबर फरमाते ऊंट सारियां तो पिछे सी ना, सारियां नूं अगे लंघ गया। क्यों लंघिया? क्योंकि मेरे पैगंबर दे बरकत वाले हत्थां वाली छड़ी लग गई। सदके जावां वो छड़ी एडी बाबरकत है, सोने दे हाथ किड्डे बरकत वाले होण। सदके जावां, तवज्जो करना। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रत जाबर दी अल्लाह तआला नाल एन करके जदों मुहब्बत प्यार दा इज़हार कीता, बार बार हज़रत जाबर फरमाते ने मेरा ऊंट नबी पाक दे करीब आंदा है। आप मेरे नाल मुहब्बत ते प्यार दियां गल्लां करदे ने। आप फरमाते ने जाबर तेरा ऊंट ते बड़ा तेज हो गया, जी सुनिया पहले नालों बहुत तेज हो गए। मेरे पैगंबर फरमाते ने जाबर सुना शादी कर लिए, निकाह कर ले। जी सुनिया शादी कर लिए। नबी पाक फरमाते ने किसे बेवा औरत नाल कीती है या कुंवारी लड़की नाल? सुनियो कुंवारी लड़की नाल नहीं कीती, बल्कि वडेरी उम्र दी बेवा औरत नाल निकाह कीता है। मेरे पैगंबर फरमाते ने जाबर कुंवारी लड़की नाल क्यों नहीं निकाह कीता? कहंदे ने सुनियो मेरे घर दे अंदर मेरियां छोटियां छोटियां कुछ बहना, कुछ जवान बहना। सुनियो अगर मैं उन्हां दी हम उम्र अपनी बीवी लै करके आंदा, हदीस पाक दे अल्फाज ने हज़रत जाबर कहंदे ने सुनियो मेरियां भैणां दे सिर दे अंदर तेल किन्ने लगाना सी, मेरियां भैणां दे सिर दे अंदर कंघियां किन्ने करनियां सन। अल्लाह को अकबर। नबी पाक सुन के ना बड़े खुश होया, फरमांदे ने जाबर बड़ा सोहना काम कीता ही, चंगा काम कीता ही। ऐ गल सुन के मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रत जाबर नाल हमदर्दी कीती। ओ धीयां वालियां नाल हमदर्दियां करया करो, उन्हां कोलों जहेज दा डिमांड ना करया करो, उन्हां कोलों मोटरसाइकिलां ते उन्हां कोलों बैड ते सोफे ते फ्रिजां ते वाशिंग मशीनां दियां डिमांडां ना करया करो। धीयां वालियां नाल हमदर्दी करया करो। मेरे पैगंबर ने हमदर्दी कीती है। आप फरमाते ने जाबर ए ऊंट वेचना ही? हज़रत जाबर कहंदे ने सुनियो उंजी तुसी रख लो, मैं की इहदे पैसे लैने तुहाडे कोलों? फरमाया ना ना जाबर सौदा होएगा, जिन्ना सौदा तय होएगा उन्हें तेनू पैसे देवांगा ते ऊंट लवांगा। सौदा तय हो गया। हज़रत जाबर कहंदे ने सुनियो ऊंट मैं तुहानू मदीने जाके तुहाडे हवाले करांगा। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आदत मुबारक, आप मदीना पाक दे अंदर आंदे ते सब तो पहला मस्जिद नबी दे अंदर जाया करदे। आप मस्जिद नबी दे अंदर गए। इधर हज़रत जाबर भी अपने घरों के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आए। आप फरमाते ने बिलाल जाबर कोलों ऊंट ले ले ते ऊंट दी कीमत दे दे। हज़रत जाबर फरमाते ने मैं ऊंट दी रस्सी बिलाल नू दे दी। बिलाल ने ऊंट दी कीमत मैनू दे दी। अज मैं कीमत लैके टुर पिया वां ते बड़ा दादियां इन्ने दा मेरा ऊंट नहीं सी जिन्ने पैसे नबी पाक ने दे दिते। कहंदे ने मेरे दिल के अंदर ख्याल आया कि नबी पाक सौदा वापस ही ना कर लैण। एवें चंद कदम चले ते नबी पाक ने आवाज लगाई। हज़रत जाबर फरमाते ने मैं बिल्कुल भी पसंद नहीं सा करदा कि साडा और सौदा वापस होए, मैं ऊंट वापस लवां ते पैसे नबी पाक नू कीमत नबी पाक नू देवां। फरमाते जो नबी पाक ने आवाज लगाई ना, मैं क्या सुनियो मैं खादर। नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने जाबर इंज कर ऊंट भी ले जा ते ऊंट दी कीमत भी ले जा। अल्लाह को अकबर। क्योंकि तू भैणा वाला है, तेरे घर दे अंदर 8-9 भैणा परवरिश पांदियां पईयां ने। अल्लाह को अकबर। धीयां वालियां नाल हमदर्दी करया करो, भैणा वालियां नाल हमदर्दी करया करो। अल्लाह को अकबर। दुखियां ते भुखियां नाल हमदर्दी करया करो, परेशान लोगां नाल हमदर्दी करया करो। जे धीयां वालियां नाल हमदर्दी नहीं करेगा फिर धीयां वाले मजबूर होकर के अपनी इज्जतां ते सौदे करनगे। अज तेरे माशरे दे अंदर बुराई दियां जिथे होर वजूहात ने उत्थे ये भी वजह है कि लोग धीयां वालियां दे दुखां दे अंदर इजाफा कर दिता है। अल्लाह को अकबर। बेखयाई आसान हो गई है ते निकाह मुश्किल हो गया है। कायनात दे लोगों बेटियां वालियां वास्ते हमदर्दी दा पहलू रखो। आइए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इत्थे दुख वंडाए। एक होर पैगाम देवां नबी पाक दी सीरत दा। अल्लाह को अकबर। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यतीमां दे भी दुख वंडाए।
میرے پیغمبر تشریف فرمان ایک چھوٹا جہا بچہ نا نبی پاک نے الصلوۃ والسلام دے کول چلدا چلدا آیا یہ دے کپڑے پھٹے ہوئے نے تے وال بکھرے ہوئے نے میرے پیغمبر دے کول آ کے بیٹھ جاندا ہے نبی پاک نے الصلوۃ والسلام نے ویکھیا آپ فرماندے نے پترا تیرا نام کی ہے تے تیرا ابو کتے اللہ کو اکبر کان تے کپڑے ادو ہی سونے ہوندے نے جدوں بابا دا سایہ سلامت ہوئے سر تے وال ادو ہی وکھے ہوندے نے جدوں ماما سلامت ہون ماپے ٹر جان تے پھلاں ورگے لال گلیاں دے اندر رل جاندے نے ماپے ٹر جان تے چن ورگے پتر گلیاں دا ککھ بن جاندے نے او جوانا اج تیرے گھر دے اندر تیرے والدین موجود نے تیناں دی قدر کریا کر اپنے ماپیاں دا احترام کریا کر یہ چھوٹا جہا بچہ نا اینج کر کے اکھاں وچ آنسو لے کے کہندا سونےو میرا نام بشر ہے اللہ کو اکبر تے میرے ابو جان فلاں جنگ دے اندر شہید ہو گئے سن اللہ دی قسم نبی پاک نے سے یتیم دا دکھ سنیا تے میرے پیغمبر دیاں وی اکھاں ڈل پیاں جان دیو نا اللہ دا قرآن کہندا بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما اور میں سنیو اساں تانوں یتیم پیدا کر کے عظمتاں عطا کیتیاں اوے میرے پیغمبر نے تے اپنے بابا جان دا چہرہ تک نہیں ویکھیا میں کہنا میرے پیغمبر نوں ہی اپنیاں یتیمیاں یاد آ گئیاں ہون گیاں میں ویندا پیا سفید والا والے بزرگ بھی یتیماں دی اے گل سن کے انہاں دی اکھاں وچ آنسو نے بندہ پاویں 100 سال دا وی ہو جائے اللہ دی قسم ماپیاں دیاں کمیاں پوریاں نہیں ہویا کردیاں ٹھڈا لگدا ہے تے ماپے یاد آندے نے دکھ آندے نے تے ماپے یاد آندے نے کوئی خوشی ملدی ہے کامیابیاں ملدیاں نے تے ماپیاں دیاں یاداں ستاندیاں نے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس بچے نو روندیاں ویکھیا تے نبی پاک دی روح پہ انج نا نبی پاک نے نو قریب بلا لیا رحمت والا ہاتھ میرے پیغمبر نے اس بچے دے سر تے رکھ دیتا تے آپ فرماندے نے پترا مینوں ایک گل تے دسنا کیا تو اس بات نو پسند کرے گا اج تو بعد محمد تیرے باپ دی جگہ تے عائشہ تیری اماں دی جگہ تے اے بچے دیاں سچکیاں بج گئیاں تے رو کر کے کہندا سونےو اے تے میرے واسطے ذات دی گل ہے اس تو بعد نبی پاک نے فرمایا جیڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھ دے اے تے ہاتھ دے تھلے جنے وال آندے نے اللہ تعالی انیاں انہوں نیکیاں عطا کر چھڑدا ہے یتیماں دے دکھ ونڈایا کر دکھیاں دے دکھ ونڈایا کر بیوہ عورتاں دے دکھ ونڈایا کر غریباں دے دکھ بھکھیاں دے دکھ ونڈایا کر اللہ کو اکبر یا جنا واقعہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی حضرت ثمامہ بن اسال رضی اللہ عنہ جدوں کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نا کائنات دے لوگ اج مکے دے اندر عمرہ کرن واسطے گئے حضرت ثمامہ بن اسال مکے والے کہن لگے ثمامہ محمد تو ڈردا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اللہ کو اکبر اللہ حضرت ثمامہ بن اسال فرماندے نے اوے میں نبی پاک کولوں ڈریا نہیں بلکہ سونے دے اخلاق دا قیدی بن گیا وا سونے دا مرید بن گیا وا انہاں دیاں گلاں حضرت ثمامہ بن اسال نو چنگیاں نہ لگیاں فرمان لگے ہن اگر جڑی گندم تے گلا اے نجد تو آمدہ ہے انی دیر تک تو انہوں گندم نہیں ملے گی جنی دیر تک پرمڑ سونے محمد نہیں دے دیں دے صلی اللہ علیہ وسلم ہمدرد بن جا ہمدرد بن جا ہمدرد بن جا میرے پیغمبر الصلوۃ والسلام دے پیارے ثمامہ نے مکے والیاں دی گندم بند کر دیتی ہے اناج بند کر دیتا ہے آج قید سالیاں پہ گئیاں نے مکے دے اندر آج بھکھاں پہ گئیاں
گئیاں نے مکے دے اندر اللہ اکبر اللہ اینج کر کے مکے والیاں رل کے فیصلہ کیتا محمد وال خط لکھنے آؤ صلی اللہ علیہ وسلم چٹھی لکھنے آؤ ابن قجر فتح الباری جمد لکھ دیں رحمت اللہ کی تعالیٰ انہا خط لکھیا نبی پاک علیہ السلام دی طرف اج میرے پیغمبر علیہ السلام تک خط پہنچے آؤ مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ نے اس خط دا ترجمہ کیتا اتے لکھیا کہ یہ داد کے تیرے بھکے دین دے دعائیاں نے سخت تکلیفاں بڑھیاں پالانے پائیاں نے داد کے بھکے تیرے دین دے دعائیاں نے سخت تکلیفاں بڑھیاں پالانے پائیاں نے بھکیاں تیریاں چاچیاں پھپھیاں تے تائیاں نے روڑ تمامی بھوک وال مار دی جوک غبیب والی سینے نو ٹھار دی میرے پیغمبر علیہ السلام نالے خط پڑھ دے پہنے نالے نبی پاک علیہ السلام آنسو بخان دے پہنے اللہ کو اکبر اے او مکے والے جنہ میرے پیغمبر دے سر تے گندیاں اجڑیاں سٹیاں اے او مکے والے جنہ نبی پاک دے رستے دے اندر کنڈے سٹے اے او مکے والے جنہ میرے پیغمبر دیاں تیاں نو ستایا اے او مکے والے جنہ میرے پیغمبر دے بلال نو جل دے انگاریاں تے لٹایا اے او مکے والے جنہ میرے پیغمبر دے خبیب نو سولی تے لٹکایا اے او مکے والے نے جنہ میرے پیغمبر دیاں چھوٹیاں چھوٹیاں بیٹیاں نو شیب ابی طالب دی کاٹی دندر پکھیاں رہن تے مجبور کیتا 2.5-3 سال نبی پاک علیہ السلام دا سوشل بائی کارڈ کیتا اما خدیجہ جنہ دے خیمے دیاں کلیاں بھی سونے دیاں کر دیاں سن انہاں نو پکھیاں رہن تے مجبور کیتا پر آج نبی پاک نے نہ دی بھوک ویکھی دکھ ویکھیا نہ میرے پیغمبر علیہ السلام دے کول رہیا نہ گیا آپ نے فوراً حضرت سمامہ وال خط لکھیا جو تے لکھیا کیے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر داد کے میرے نے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر داد کے میرے نے اور رب دے گوانڈی ڈاڈے پکھا نے گھیرے نے زیادہ غصہ نہیں عادت نے کبرار دی جھوک غبیب والی سینے نو ٹھار دی بھکھیاں دے دکھ ونڈایا کر نبی پاک نے تے کافران دی بھوک بھی برداشت کیتی نبی پاک نے دسے ہے انسانیت دی عزت پاویں او کافر کیوں نہ ہے انسانیت دا احترام پاویں اسی ایڈے بے درد ہو گئے ہیں ایڈے پتھر دل ہو گئے ہیں اے ہفتہ 1.5 ہفتہ یا 2 ہفتے پہلے دا واقعہ ہے ساڑھے امی پور تو پرے ضلع چنیوڑ دندر سکے پتر نے حافظ قرآن باپ دا گلے تے چھری چلا چھڑی اللہ اس قدر پتھر دل ہو گئے اس قدر ساڑھے دل دے اندروں ہمدردی مک گئی تے پوچھ کے وہ لوگ کہندا جی میں پہلی صف دا نمازی ہاں میں ہر سال 2-3 عمرے کر کے آنا ہر سال اڈتے جانا میں مسجداں بڑیاں بڑھائیاں نے مدرسے بڑے چلا رہے ہیں تیریاں عبادات اپنی جگہ تے اگر تیرے دل دے اندر ہمدردی نہیں اللہ دی قسم کسے نیکی دا مول نہیں پینا کیونکہ نبی پاک نے فرمایا مومن ایک جسم دی طرح مومن ایک او بولو مومن ایک جسم دی طرح آپ فرماندے نے جی میں جسم دے ایک حصے نو تکلیف ہوئے تے سارا جسم ہی تکلیف محسوس کر دے انہیں ایک مومن نو تکلیف ہوئے تے سارے مومن ہی تکلیف اسی تے نہیں کر دے اسی تے محسوس ہی نہیں کر دے شکا پر آپ مرد ہے مر جائے اسی دی خبر لین نہیں جانتے
کوئی رشتے دار کوئی بہن بھرا کوئی محلے دار جنہیں مرضی دکھ دے اندر کھڑے ہو کے تاڑیاں مارنے تماشا وینے چنگا ہے پھسیا رہن دے یہ اپنی کرتوتاں نو پھسیا ہے جی وہ پھس سکتا ہے تو بھی پھس سکنا ہے تلک الایام نداولھا بین الناس دن بدل دے رہندے نے کہندا اپنی کیتیاں نو پھڑے ہے تے اجی تے تو ہی نہیں فرشتہ تے تو ہی نہیں دس کہاں تیرے کول کیڑا سرٹیفکیٹ ہے تو گناہاں تو پاک پیدا ہوئے تو زندگی چ گناہ کیتا ہی کوئی نہیں کسے دی غربت دا مذاق اڑانا ہے کسے دی بیماری دا مذاق اڑانا ہے کسے دی مجبوری تے مزوری دا مذاق اڑانا ہے شرم کریا کر کسے دی یتیمی دا مذاق اڑانا ہے نہ انج کریا کر تو آخری گل کریے بات ختم کریے ٹائم ہو گیا ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے عمر نو دسیے کائنات دے لوگ دکھیاں دے دکھ وڈانے نے ہمدردیاں کرنیاں نے میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی بیان کر دے حضرت انس رضی اللہ تعالی نبی پاک نے السلام ایک میرے پیغمبر نال ایک یہودیاں دا بچہ بڑا پیار کردا بڑی مشہور حدیث ہے میرے پیغمبر السلام واسطے تحفے طائف لے کر کے آندے کچھ دنوں تو بچہ نبی پاک نو نظر نہیں پہ آندا آپ فرماندے نے میرے صحابہ او بچہ مینوں نظر نہیں پہ آندا سونے تے بیمار ہے آپ فرماندے نے چلو میرے صحابہ اس بچے دی تیمارداری کرن واسطے چلیے نبی پاک نے السلام نے اپنے یاراں نو نال لے اج کہندا میں اس گھر نہیں جانا کیونکہ میرا او دا سٹیٹس نہیں ملدا میں ذرا اپر لیول دا غریب بندہ ہے میں کوٹھیاں دے اندر رہن والا تے 2.5 مرلے دے مکان دے اندر رہن والا میں اپنی بہن دے دروازے تے نہیں جانا غریب ہے میں امیر ہوں میں اپنے بھرا دے دروازے تے نہیں جانا میرا دا سٹیٹس نہیں ملدا میں اپنے چاچے دے پتراں نال نہیں ملنا میرا تے انہاں دا معیار نہیں رلدا میں اپنے رشتہ دار نو اپنی شادیاں خوشیاں تے نہیں بلانا کیونکہ میں انہاں دے نال نہیں بیٹھ سکدا میں انہاں دے معیار دا او میرے معیار دے نہیں میرے نال نہیں بیٹھ جتھے میں بواں اوتھے او نہیں بیٹھ سکدے جتھے میں کھلواں اوتھے او نہیں کھلو سکدے اوے نہ اینڈ دیاں گلاں کریا کر جس قبر دی مٹی دے اندر تو جانے اس مٹی دے اندر او نہ جانے جس مٹی دے اندر او نہ جانے اس مٹی دے اندر تو جانے منھا خلقناکم وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری چلا جا فیصلہ باد قبرستان چیک کر لے کلیاں دے اندر رہن والے بھی اوتھے دفنے تے محلاں دے اندر رہن والے بھی اوتھے دفنے سائیکلاں تے چلن والے بھی اوتھے دفنے تے پراڈو دے اندر بہن والے بھی اوتھے دفنے ان دیاں گلاں نہ کریا کر اپنے دل نو نرم کر لے اپنے دل دے اندر ہمدردی پیدا کر لے نبی پاک نے اپنے یاراں نو نال لے تو بڑا وڈا چودھری ہے تو بڑا وڈا عالم ہے تو بڑا وڈا ڈاکٹر تے وکیل تے جج تے انجینئر تے تاجر تے جناب سائنسدان ہے تے سیاستدان ہے لیکن نبی پاک تو ود کے تے تیریاں شاناں نہیں میں کائنات دی عزت محمد پاک دی جُتی تو قربان کر دیواں پوری کائنات دے امام نے تے یہودیاں دے دروازے تے جاندے پے نے کی کرن جا رہے نے بیمار دی بیمار پرسی کرن واسطے جا رہے دستک دیتی میرے پیغمبر نے اجازت لے کے رحمت کائنات نے صلوات و سلام اندر داخل ہوئے آپ نے بچے دی خیریت دریافت کی تھی میرے پیغمبر نے ویکھیا بچہ موتوں غیاب دی کش دے اندر تے آپ فرماتے نے بیٹا کلمہ پڑھ لے تے مسلمان ہو جا انہیں نظراں چکیاں نے تے اپنے باپ دے چہرے ول ویکھیا ہے تے باپ بول کر کے کہندا ہے تے ابل قاسم اوے بیٹا محمد دی گل من لے کھوجیاں خستیاں روز روز دروازیاں تے نہیں آیا کر دیاں ساڑھے دروازے تے اللہ دیاں رحمتاں چل کے آئیاں نے ساڑھے دروازے تے کائنات دی رحمت چل کے آئی ہے بچے نے کلمہ پڑھے ادھر کلمے دے ہر مکمل ہوئے نے ادھر بچے دیاں جناب ساواں دی ڈور ٹوٹ جاندی ہے میرے پیغمبر نے مندر ویکھیا آپ دی زبان تے خوشی دا ترانہ آ گیا آپ پڑھتے نے الحمدللہ الذی انقذہ من النار
دار واہ ہمدرد سونیا تیریاں ہمدردیاں تو صدقے جاواں واہ خیر خواہ سونیا تیری خیر خائی تو صدقے جاواں واہ پیاریا میں تیرے پیار تو صدقے جاواں واہ محبوبہ میں تیری اخلاق تے تربیت تے کردار تو صدقے جاواں آپ فرماتے ہیں اللہ تیرا لاکھ شکر ہے محمد دی وجہ کر کے کہ یہودی جہنم تو بچ کے جنت دا حقدار بن گیا ہے اللہ اکبر اللہ دکھ منڈایا کر دکھیاں دے اللہ بندے آجے بندے آندے کمی آویں گا رب کونوں جنتاں ضرور پاویں گا میرے پورے جمعے دا نچوڑ دے ترجمہ بندے آجے بندے آندے کمی آویں گا رب کونوں جنتاں ضرور پاویں گا پہلا حق ماپیاں نوں راضی رکھنا خدمت کر کے نہ کدی اکڑنا پہلا حق ماپیاں نوں راضی رکھنا خدمت کر کے نہ کدی اکڑنا ماپے جنے راضی ماپے جنے راضی ماپے جنے راضی رب راضی پاویں گا رب کون جنت ضرور پاویں گا بندے آج بندے آندے کمی آویں گا رب کون جنت ضرور پاویں گا بھکھیاں دے اتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا بھکھیاں دے اتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا محشر نو نبی سونا گل لاوے گا حدیث دا ترجمہ آپ نے فرمایا نا وقافل الیتیم فی الجنت ہاکذا فرمایا جنت دے اندر میں تے یتیم نال پیار کرن والا اینڈ کٹھے ہوواں گے جویں محمد دیاں دو انگلیاں کٹھیاں نے صلی اللہ علیہ وسلم محشر نو نبی سونا گل لاوے گا رب کون جنت ضرور پاوے گا بندے آج بندے آندے کمی آویں گا رب کون جنت ضرور پاویں گا عشر زکات کٹ حق غریب دا تینوں مل جانا جو تیرا ہے نصیب دا عشر زکات کٹ حق غریب دا تینوں مل جانا جو تیرا ہے نصیب دا جہنم دی اگ کولوں بچ جاویں گا بندے آج بندیاں دے کم آویں گا بندے آج بندیاں دے کم آویں گا رب کون جنت ضرور پاویں گا اچھے اخلاق نال زندگی گزارے نبی دے صحابہ وانگو ہوئے کردار اچھے اخلاق نال زندگی گزارے نبی دے صحابہ وانگو ہوئے کردار روے گی یہ دنیا جے چھٹ جاویں گا روے گی یہ دنیا جے چھٹ جاویں گا بندے آج بندیاں دے کم آویں گا بندے آج بندیاں دے کم آویں گا رب کون جنت ضرور پاویں گا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين والملائكة والكتاب والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه
ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والصائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعقدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا أولئك الذين صدقوا أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. اللہ رب العالمین سانو بھی ہمدرد بنا دے، خیر خواہ بنا دے، خیر الناس من ينفع الناس. تواڈے نالوں سب تو بہترین وہ بندہ ہے جڑا لوگاں واسطے نفع مند ہے. اللہ میری تواڈی حاضری قبول فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بڑا سونا نقطہ اٹھایا ہے. کی خیال ہے جڑا انہاں نقطہ اٹھایا وہ تے عمل کرنا چاہیے؟ ہاتھ چکو ہاں جڑے وعدے کر دین. اپنی مرضی نال تھی والا جو مرضی دے مطالبہ کرنا، بولو مطالبہ کرنا، اپنی مرضی نال بھاویں ارباں دے دے تے 1 روپیے دا بھی مطالبہ نہیں کرنا. اللہ تعالیٰ تانوں جزائے. لو جی میرے آج جمعہ پڑھان دا موضوع بیان کرن دا فائدہ ہو گیا الحمدللہ. کیا بات ہے. اللہ سلامت رکھے. اللہ سانو سارے نو انہاں دا اللہ سانو سارے نو انہاں دا ایمان نصیب فرمائے. کیا بات ہے، کیا بات ہے. صحابہ دا طرز عمل، نبی پاک دی سنت نو تسی دہرایا ہے. اللہ تانوں جزائے خیر عطا فرمائے، برکتاں رحمتاں دا نزول فرمائے. انشاءاللہ ایک اور خوش خبری دے، آئندہ جمعہ انشاءاللہ پھر میں ہی پڑھانا ہے. آؤ گے انشاءاللہ؟ 14 والا جمعہ بھی میں ہی پڑھاواں گا انشاءاللہ. تے ماشاءاللہ ساڈے بزرگ حضرت حاجی عطا الرحمان پنجابی صاحب حافظ اللہ پہنچ گئے نے ماشاءاللہ عمرہ کر کے نا، جمعے دے دوران ہی پہنچے نے. دعا کرو اللہ انہاں دا سفر قبول فرمائے. آ گئے نا ماشاءاللہ. ہاں جی اللہ تعالیٰ انہاں دا سفر قبول فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اللہ مینوں بھی لے جائے، تانوں بھی لے جائے. قسمیں کتے اتھے مجمع لگا ہے، تسی بھی ہو تے میں بھی ہوں تے اتھے بہ کے پھر مکے مدینے دیاں گلاں کری. اللہ سانو مکے بھی کٹھیاں کرے، مدینے بھی کٹھیاں کرے تے سونے دے حوض کوثر تے بھی کٹھیاں کرے. بھائی فروغ صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے. اکثر کہندے رہندے نے قاری صاحب دعا کر دیو کتے اللہ کٹھیاں لے جائے. دعا کرو خا صدقے دل نال. اس باری رانا صاحب ساڈے نال ہی جان، بھائی جوید صاحب بھی نال ہون، قاری صاحب بھی نال، تسی سارے نال ہو. اللہ تواڈے تے اپنی خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے. آئندہ جمعہ انشاءاللہ موضوع ہے گا مومن لوگاں دیاں صفتاں، مومن لوگاں دیاں صفات بیان کریں گے. وقت سر تشریف لے کے آنا. اللہ تواڈے سارے تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. ساڈی مسجد دی جڑا بیٹریاں نے نا 2 وہ ڈیڈ ہو گئیاں نے تے 60,000 دیاں بیٹریاں نے تے ماشاءاللہ کھڑے ہو خاں اے 60,000 تے کریے نا دستی دستی. وہ ساتھی پاں ایک بندہ کہہ دے میں لے دینا بیٹریاں. اللہ تواڈے رزق دے اندر برکتاں عطا فرمائے. آمین. وہ ساتھی جنی توفیق ہے 1000 دی 5000 دی 10,000 دی یا پوری بیٹری دی توفیق ہے اعلان کرو خاں اٹھ کے ماشاءاللہ اتھے آؤ. میں تواڈے واسطے انشاءاللہ دعا کرنا. اللہ برکتاں عطا فرمائے. جزاکم اللہ خیرہ. بارک اللہ فیکم. اللہ تانوں اپنے گھر دیاں حاضریاں نصیب فرمائے. اللہ تواڈی دنیا بھی منور کر دے، آخرت بھی. اٹھو ماشاءاللہ. کوئی ساتھی بھی اس 60,000 کوئی پیسے نہیں، اتنا بڑا اجتماع ایک بندہ بھی بیٹریاں لے کے دے سکتا ہے. اٹھو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے. ہمت کرو ذرا. وہ بیبیاں بہناں بھی آئیاں نے، انہاں دے اگے بھی درخواست ہے اس کار خیر دے اندر ضرور حصہ ڈالو. اللہ تعالیٰ برکتاں رحمتاں دا نزول فرمائے. بارک اللہ فیکم. اللہ جنہ جڑے جڑے ساتھی جتنا بھی حصہ پا رہے نے اللہ اپنی ہمت دے مطابق دے رہے نے. مالکہ تو اپنی رحمت دے مطابق انہاں دیاں جھولیاں بھر دے. اللہ اپنی طاقت دے مطابق تیرے گھر واسطے اللہ بھیج رہے نے. اللہ تو اپنی رحمت دے مطابق انہاں
دے گھراں واسطے اپنی رحمت دے دروازے کھول دے، اللہ انہاں دے گھراں سکون نال بھر دے، امن نال بھر دے، میرے مالکا جھوڑیاں بھر بھر کے رزق حلال عطا فرما۔ میں اللہ دا شکریہ ادا کرنا، آج کو 5 دن بعد الحمدللہ میرے کو گفتگو ہوئی ہے، دعا کرو خاں اللہ تعالیٰ اس گلے نو چل دیاں رکھے، اور جدوں تک چلدا رہے قرآن پڑھ دے رہیے، سونے دی حدیث پڑھ دے رہیے، اللہ بریاں نظراں تو بچا کے رکھے، آس دین دے حسد تو بچا کے رکھے، شریراں دیاں شرارتاں تو بچا کے رکھے۔ اے ساڈے بھائی نے، اے ساڈے دوست نے، اللہ دی قسم میرا سینہ ٹھنڈا ہو گیا، اٹھ کے آئے نے، بھاویں روپیہ بھی لے کے آئے نے، دعا کرو ہاں اللہ انہاں دی زندگی دراز فرمائے، اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکت عطا فرمائے۔ مینوں رب اکبر دی قسمیں اللہ مال نہیں ویندا، اللہ دل ویندا جی، ہیں دل نال دیتا ہویا 1 روپیہ بھی رب دی نظر دے اندر ارباں دے برابر ہے، جے دکھلاوے واسطے دئیے پھر ارباں بھی کم آنا نہیں آنا۔ اللہ تعالیٰ تواڈے سارے تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے، اللہ تواڈے رزق مال جان دے اندر برکت عطا فرمائے۔ کہ دوست نے لکھا ہے ذوالفقار بھائی نے کہ میری والدہ محترمہ بیمار نے، اللہ شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ اچھا ایک اور بھی خصوصی دعا ہے، کرو گے دعا انشاءاللہ صحیح طرح کرو گے، میریاں بیبیاں بہناں بھی توجہ کرو۔ ساڈی جماعت دا عظیم سرمایہ خطیب پاکستان بلبل قرآن حضرت قاری محمد خالد مجاہد صاحب 2 دن تو نا بیمار نے، دل دا مسئلہ ہے، ہارٹ دا انہوں کو سٹینڈ پوائے نے، دعا کرو اللہ تعالیٰ قاری صاحب نو دوبارہ پہلے طرح سٹیج دی زینت بنائے۔ اللہ دی قسمیں میں حضرت قاری صاحب واسطے سفر وچ بھی دعا کردا ہوں، ہن تے بیمار نے ویسے دعا کری، میں اج تواڈے سامنے کھڑا نا تے میرے دل وچ شوق انہاں دیاں تقریراں سن کے خطابت دا پیدا ہویا سی، تے اللہ تعالیٰ انہوں نے شفاء کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ انہوں دی زندگی دراز فرمائے، اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اچھا قاری صاحب دعا کرنے ہیں تے میں نے 2 جملے بھی قاری صاحب دے یاد آ گئے نے، سنا دیاں 2 جملے، دعا بھی ہوئے گی نالے انشاءاللہ انہوں تے اللہ رحمت کرے گا۔ لڈیاں نہ پایا کر نہ جشن منایا کر، ویرا اپنایا کر طریقہ حضور دا، ویرا اپنایا کر طریقہ حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور دا، اللہ ویکھا دے سب نو مدینہ حضور دا، صافی بلوری سینہ دل وچ نہ غصہ کینہ، اوے صافی بلوری سینہ دل وچ نہ غصہ کینہ، دل وچ نہ غصہ کینہ، داڑھی دے نال سجیا، داڑھی دے نال سجیا مکھڑا حضور دا، داڑھی دے نال سجیا مکھڑا حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور، طاقت تاج والا آقا معراج والا، طاقت شان والا آقا قرآن والا، جنت نو لے کے جاوے، جنت نو لے کے جاوے رستہ حضور دا، سونے نالوں سونا چہرہ خود۔ اللہ تعالیٰ ہر صاحب نو صحت عطا فرمائے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔